ادھر بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نے نیت کر لئی، ادھر ماں نے کمرے چ مصلی بچھا لیا، اما کہن لگی را اللہ اج ماں دی عزت رہ جائے، اج شکر نہ ملی کدھر فرید دا دل نہ ٹٹ جائے۔ ماں سجدے چ رو کے کہن لگی یا اللہ اج ماں دی عزت رہ جائے، کدھر میرا فرید بے نمازی نہ ہو جائے۔ ادھر فرید نے سلام پھیرے آؤ، تیرے ویلے مصلی چکیا، مصلی دے نیچے شکر دا دریا پہ چل جائے۔ آواز دے کے کہن لگی اما جی آکیے، اما دوڑ کے آگے بیٹھے آئے، مصلی دے نیچے شکر دا دریا پہ چل جائے۔ اما سینے لگا کے کہن لگی فریدہ اگے میں رکھ دی رہی ہاں اجیو نہ رکھی۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بار درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد حاضرین کرام اجداء پکیزہ اجتماع ساڑھے برادر جنابی بھائی محمد عابد ویلڈنگ والے انہوں دی والدہ مرحومہ مغفورہ دے اسال ثواب دے سلسلہ چھے اللہ رب العزت دی بارگاہ چھ دعائے کہ رب تعالیٰ نبی پاک دی والدین دا صدقہ انہوں دی والدہ مرحومہ مغفورہ دے درجات دی بلندی فرمائے، اللہ انہوں دی قبر نو منور فرمائے، اور انہاں گھر والے نو سارے نو اللہ صبر جمیل دی توفیق عطا فرمائے۔ ماں کائنات دی ایک ایسی ہستی ہے کہ رب تعالیٰ نو اے ماں تے باپ انہاں ہستیاں نال اتنا پیارے کہ رب قرآن مجید فرقان حمید دے اندر جدو بھی ماں باپ دا ذکر فرمان دے تو اپنے ذکر دے نال ہی اللہ ماں باپ دا ذکر کر دے۔ قرآن مجید فرقان حمید دی جڑی آیت مبارکہ پڑھی، اس آیت مبارکہ چھ رب تعالیٰ نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، فرمایا میں تہاڈا رب، میں تہاڈا پروردگار، میں تہاڈا پالنہار۔ اس بات دی حکمن وصیت کرنا کہ عبادت میری کرے آجے، اور میری عبادت دے بعد جڑا سارے تو اہم کم کرنے فرمائے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ اولاد اگر اپنے ماں باپ دی خدمت کرے تو کیا اولاد اپنے ماں باپ تے احسان کر رہی؟ اگر بیٹا شام نو آکے اپنی ماں دے قدم دباوے تے کیا وہ اپنی ماں تے احسان کر رہے؟ اگر پتر اپنے باپ دا ادب تے احترام کرے تے کیا اپنے باپ تے احسان کر رہے؟ ہرگز نہیں۔ عرض کی یا اللہ پھر ماں باپ تے احسان کس طرح کرنا ہے؟ قرآن مجید فرقان حمید اندر اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، اللہ فرماتا ہے کہ احسان دا بدلہ صرف احسان ہے۔ اللہ فرماتا ہے کہ وہ جڑے ماں نے اپنے شکم تو لے کے تیری جوانی تک تے باپ نے تیرے لڑک پن تو لے کے تیری جوانی تک تیرے جڑے احسان کیتے نے ان احسانہ دا بدلہ دیتے اپنے ماں پیاں تے احسان کر۔ معلوم ہو گیا کہ اولاد اپنے ماں باپ کی کتنی بھی خدمت کرے، اولاد اپنے ماں پیاں تے کوئی احسان نہیں، کیونکہ اولاد جے اپنے ماں باپ دے احسانات دا بدلہ پہ ادا کر دیئے، اجے تے ماں پیاں دے قرضے ادا ہی نہیں ہوئے۔ ایک نوجوان اپنی ماں نو کندھے تے بٹھا کے تے کعبے دا طواف پہ کر دے، اس نوجوان نو کسے دسیا کہ آج جڑے بابا جی تیرے نال طواف کعبہ پہ کر دیں، اے نبی کریم علیہ السلام دے چچا دے بیٹے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نے، جنہاں نو حبر الامہ کیا جاندہ اس امت دا سب تو بڑا عالم، ترجمان القرآن، حضرت عبداللہ بن عباس نے جڑے عمر چتے چھوٹے نے پر انہاں کل حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ مسئلہ پوچھنا دے
اس نوجوان خیال آیا کہ نبی پاک دے دور دے مفتی اعظم نے تے میں کوئی مسئلہ نہ پوچھ لواں. عرض کردہ کہ اے نبی پاک دے صحابی اے حبر الامہ آ جڑی کندیاں تے مائی بیٹھی ہے اے میری ماں ہے. آج گھر چ بیٹھے اچانک میری ماں کہنے لگی کہ بیٹا میرا دل کردہ میں کعبے دا طواف کر کے آواں. تے ماں کو چلیا نہیں جاندا تے میں اپنی ماں نو کندیاں تے بٹھا کے تے عرب دے پتھراں تے پہاڑاں تے ٹردا آیا. تے عرب دے گرم پتھر کہ جنہ تے پیر رکھیے تے انسان دے پاؤں جل جاندے نے, اگر گوشت دا ٹکڑا رکھیے تے وہ جل کے کباب بن جائے. انہاں گرم پتھراں تے ٹر کے میں 6 میل اپنی ماں نو کندیاں تے اٹھا کے طواف کعبہ کران لے کے آیا. کہ آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا. حضرت عبداللہ بن عباس فرمان لگے بیٹا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں. آپ نے فرمایا سن میرا فتوہ. فرمایا تینوں جنم دے میں لگیا جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سنا انہاں جھٹکیاں چو ایک جھٹکے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. فرمایا جڑا تیرے بچپن جو تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا اس دودھ دی ایک چسکی دا جے بدلہ ادا نہیں ہویا تے ماں دے سارے حق ادا کون کرے؟ کون ہے جڑا ماں تے احسان کرے؟ اللہ قرآن مجید چ بار بار فرما رہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. قرآن مجید اللہ نے فرمایا کہ انہاں دے سامنے اچھا نہ بولی, انہاں نو جھڑک نہ ماری. فَلَا تَقُلْ لَهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا. اللہ فرماتا ہے کہ ماں پہ انہوں بلان دی باری آوے تے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا. اللہ فرماتا ہے انہاں نال کریم بولی, کریم بولی, مٹھیاں بولیاں بولی. انہاں دے سامنے اچھا نہ بولی کدرے ماں دا کلیجہ نہ پھٹ جاوے. نوجوانوں میں نہ چیز دے مطالعے دے مطابق نبوت صحابیوں تو بعد جنہوں جیڑا بھی مرتبہ ملے او دے چ ماں دیاں دعاواں شامل نہ ہون وہ مرتبہ ہی نہیں ملتا. یعنی میں کہنا چاہ رہا کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکتا, ماں دعا کرے تے پتر صحابی نہیں بن سکتا. اس تو بعد جتنے بھی مرتبے تے مقام نے انہاں میں جب تک ماں دی دعا شامل نہ ہوئے وہ مرتبہ نہیں ملتا. ہمیں سید التابعین خیر التابعین حضرت خواجہ اویس کرنی سرکاری ہون. میرے آقا نے پوچھا گیا یا رسول اللہ حضرت خواجہ اویس کرنی نے یہ مقام کتھوں لے آئے؟ میرے آقا نے فرمایا ماں دی خدمت دی وجہ تو پتہ چلے کہ مقام کوئی بھی ہوئے, مرتبہ کوئی بھی ہوئے, ماں کی دعا شامل نہ ہوئے تو مقام نہیں ملتا. کون ہے دیوالی میں راج کر کے آئے تھے, نبی پاک نے ایک صحابی وال اشارہ کر کے فرمایا کہ او میرا صحابی ہے نعمان بن حارثہ. فرمایا میں جب شب معراج جنت سیر کرنے واسطے گیا تے جنت دے دروازے چو گزریا تے میں جنت چو قرآن پڑھن دی آواز سنی. توجہ ہے اچھا سبحان اللہ بولو. جنت چ نماز کوئی نہیں, جنت چ حج کوئی نہیں, جنت چ زکاة دا نظام کوئی نہیں, جنت چ نماز روزہ کچھ نہیں, عبادت نہیں. کیوں؟ جنت عملان دی جگہ نہیں, جنت عملان دی جزا ہے. عمل ایتھے کرنے نے جزا اوتھے ملنی ہے. جنت چ عمل کوئی نہیں, پر حضور نے فرمایا میں جنت کو گزرے آتے میں قرآن پڑھن دی آواز سنی. نبی پاک فرماتے نے میں جنت چ جھاتی مار کے دیکھا تے او حارثہ بن نعمان بن حارثہ. فرمایا اے میرا صحابی قرآن پہ پڑھدا سی. عرض کی تھی یا رسول اللہ انہوں نے اے مقام تے مرتبہ کیوں ملے ہے؟ حضور نے فرمایا اس واسطے کہ ایمان دی خدمت زیادہ کردا ہے, اس واسطے جنت چ بھی قرآن دی تلاوت کرے گا. گرامی قدر حضرات, ماں دی دعا انسان نو ولی بنا دیندی, ماں دی دعا انسان نو اس مرتبے تے پہنچا دی ہے کہ جڑیاں منزلہ انسان دیاں مسلح تے بیٹھ کے طے نہیں ہوندیاں وہ ماں دی دعا نال ہو جاندیاں نے. غوث پاک نال وڈا ولی تے کوئی نہیں نا. غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے بھی پوچھیا جاوے گا نا کہ حضور اے مرتبہ کتھوں لے, مقام کتھوں لے؟ کیونکہ ہر
پیر دا عرس سال بعد منایا جاندہ ہے. غوث دی 11ویں ہر جمعہ رات منائی جاندی ہے تے پیران دا عرس مرید منا دے نے. غوث دی 11ویں پیر بھی دلان دے نے کیونکہ مریداں نو پیران دا فیض ملدا ہے پر غوث پاک دا فیض پیران نو بھی ملدا ہے تے مریداں نو بھی ملدا ہے. مرتبہ کتھوں ملیا تے غوث پاک یہ نہیں فرمان گے کہ میں 15 سال ایک پیر تے کھلو کے ہر رات پورا قرآن پڑھے. نہیں، غوث پاک فرما دینے پلا ہوئے میری ماں دا جنہیں بچپن چا آکھیا سی عبدالقادر پترہ کدے جھوٹ نہ بولی. فرما دینے میں زندگی چا کدے جھوٹ نہیں بولیا تے اللہ نے میں نے غوث پاک بنا دیتا ہے. پتہ لگیا غوث پاک نبی ماں دیا دعاواں اے پاک پتہ ٹر جائیے تھے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ زہد الانبیاء. ہر پاکستان دی معافت چنارہ لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید. جاؤ جا کے بابے فرید دے دربار تے پوچھو بابا اے مقام کتھو لے تے بابے دی قبر چو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا. او ماں جنہیں بچپن چاکے اسی فرید پتر نماز پڑھیا کر آکھے ہمیں نماز پڑھئے تے کی رب دیندہ ہے. ماں کہنے لگی پتر تینو شکر پساندے نماز پڑھئے تے رب شکر دیندہ ہے. اذان دی آواز آئی تے امینو کہنے لگے امین نماز پڑھئے. ماں کہنے لگی فرید تو وضو کرتے میں مسلح بچھاواں. فرید وضو فرما رہے تھے ماں نے مسلح بچھایا تے شکر دی پوڑی بنا کے تے مسلح دے نیچے رکھ دیتی. نماز پڑھ کے سلام پھیریا تے عرض کی تھی امین نماز تے پڑھ لی شکر نہیں ملی. ماں کہنے لگی فرید پتر نماز پڑھئے تے شکر مسلح دے نیچے ہون دیئے. مسلح اٹھایا شکر ملی کھادی لطف آیا. اگلی اذان ہوئی تے آکھیا امین نماز پڑھئے. امی فرما دیا فرید پتر تو وضو کرتے میں مسلح بچھاواں. ماں نے پوڑی بنا کے پھر مسلح دے نیچے رکھی. اس ماں دی عظمت انہوں لکھا سلام جنہیں شکر کھلا کھلا کے پتر نمازی بنا لیا. ایک دن بانوں کھیڑ کے آئے تھے آپ ہی مسلح بچھا کے تے نماز دی نیت کرن لگے. ماں ویخ کے فرما دیا فرید پتر وضو تے کر لے. عرض کی تھی امی آج وضو بارو کر کے آیا. ادھر بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نیت کر لئی. ادھر ماں نے کمرے چ مسلح بچھا لیا. اما کہن لگی رالا اج ماں دی عزت رہ جائے اج شکر نہ ملی کدھر فرید دا دل نہ ٹٹ جائے. ماں سجدے چ رو کے کہن لگی اللہ اج ماں دی عزت رہ جائے کدھر میرا فرید بے نمازی نہ آ جائے. ادھر فرید نے سلام پھیرے آؤ تیرے بلے مسلح چکیا. مسلح دے نیچے شکر دا دریا پہ چل جائے. آواز دے کے کہن لگی اماں جی آکھیے. اماں دوڑ کے آگے بیٹھے آئے. مسلح دے نیچے شکر دا دریا پہ چل جائے. اماں سینے لگا کے کہن لگی فریدہ اگے میں رکھ دی رہی ہاں اجیو نہ رکھی. اگے میں رکھ دی سا جو نہ رکھی ہے. پتہ چلے آ کے دعاواں ماں دیاں. اچھا بولو بولا سبحان اللہ. روزے چاہجے ایک دو دن ہے آتے اجے روزہ نہیں ماشاءاللہ بولو سبحان اللہ. لنگر کھا کے آئے ہو گے تھوڑا اور زور لگا کے بولو سبحان اللہ. ماں دی دعا نال فرید بند ہے. ماں دی دعا نال غوث پاک بند ہے. بخارا شہر دی نوجوان بچی تو دی شادی ہو گئی. ہر ماں دی طرح انہیں بھی عرض کی تھی یا اللہ میں نے پتر دے. سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے میں باپ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے. اس ماں دی عظمت تو صدقے جاواں جڑی کملی والے دی ایڈی دیوانی کے عرض کر دیا پتر دے میں گا تے نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی. اللہ پتر دیتا. ماں بڑے چاواں نال پہ پال دیئے پر پتر جدو ٹورن پھرن دے قابل ہویا نا تے ماں دا کلیجہ پھٹ گیا. کیوں؟ پتر ٹھوکرا کھا کھا کے ڈگ دے. ماں نے غور کیتا تے پتر دیاں اکھیاں تے ہن پر نور کوئی نہیں. پتر پیداشی نبینا ہے
ماں نے مصلی بچھا لیتے سجدے سے رو کے عرض کر دیے یا اللہ میں دانی سی منگیا میں تے منگیا سی پتر دے میں گیا عالم بناواں گی کہ نبی دی امت دا سہارا بنے گا عرض کر دیے یا اللہ اتنے اکھا تو نبی نہ آئے عرض کی دی یا اللہ لوگاں دے سہارے دا محتاج ہو گیا عرض کر دیے یا اللہ تینوں اپنے محمد نور دا واسطے میرے محمد دی آنکھاں دا نور دے دے اس درد نہ علمائی سجدے سے روئی کہ ماں دی روندیا آنکھ لگ گئی ایک بابا جی خواب دے اندر آئے فرمایا بیٹی سر چک لے اللہ نے تیری پتر دی آنکھاں دا نور دے دیتا عرض کر دیا بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں نے اٹھ کے ویکھیا پتر دی آنکھاں دا نور واپس آ گیا کہ اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی آواد ہے جنہوں دنیا امام بخاری کہندی پتہ چلیا پاویں امام بخاری ہوئے امام ہوئے محدثین دا پاویں ہوئے غوث پاک امام ہوئے ولیاں دا مرتبہ ماں دی دعا نہ دی میرے دے ماں دی دعا شامل ہوئے تے مرتبہ ملدہ ہی نہیں میری ملت نوجوانوں ماما دا ادب تے احترام کرو انہا ماما نہیں تے قدر انہوں نے پوچھے جنہ دیا ٹور گئی اج کو پوچھے بھائی عابد کو لو تینہ دے بھائیاں کو لو ماں دی قدر کی ہے عید ہونی ہے نا رو دیا تو بات تے بیکھا جیسا اور زمانہ خوشیاں مناندہ ہوئے گا پر جنہ دیا ماما تے باپ ٹور گئے نا وہ قبرستان جا کے ماں پہ دیا قبران تے بیٹھ کے روندے ہون گے اللہ خوشیاں دے وے تے یاد پھر بھی ماں پہ آؤں دینے تے دکھ آجے تے یاد پھر بھی ماں پہ آؤں دینے چاند دن گزرے تے میرے کو لے کہ بابا جی وڈیرے جو بیٹھے میں پوچھے بابا جی زندگی کیویں گزری کہنے لگے آسی صاحب اپنی تے دکھاں چی گزر گئی پر پتر جوان ہوئے تے کوئی امریکہ ٹور گیا تے کوئی یورپ ٹور گیا تے کوٹھیاں بھی آ گئیاں تے کاراں بھی آ گئیاں تے اللہ دا بڑا فضل ہو گیا میں پوچھے بابا جی کو دل دی حسرت کہنے لگے آسی صاحب کوئی حسرت نہیں اللہ نے ساری یہ پوریاں کر دیتی ہیں تے میں بیکھا تے بابے دی اکھ وچ موٹے موٹے اتھرو میں پوچھے بابا جی روندے کیوں ہو کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کوٹھی بے کے کدے کدے دل کردہ کدے ہون ماں ہوئے کدے ہون ماں ہوئے انہوں نے پوچھ جنہ دیا ٹور گئی آنے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے بے شک مگروں لذت دین دی بات دناما والی پھر نہیں لب دی دنیا اندر الفت ماما والی پھر نہیں لب دی دنیا اندر الفت ماما والی میں کل بھی ٹوبہ ٹیک سنگ تقریر کر رہا تھے میں ماں دی عظمت دے حوالے نہ گل سنا رہا میں ہر تقریر چو سنانا ساڑھے سیال کوٹ دی تاریخ دے کہ بہت بڑے خطیب گزرے نے بزرگ لوگوں نے پتہ انہوں دا نام سی حضرت مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ بہت اچھے خطیب سن آپ اپنی تقریریں فرما دے سن جدو میں جلسے آتے تقریر کریں جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نل القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ لسان مقرر شیری بیان جامع القول والملقول حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیال کوٹی دامت برکاتہ العالیہ آپ فرما دے لوگ میرا ایڈا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے میں جلسہ مکا کے گھر جاواں تے میرے پتر سوتے ہوندے تے میری بڑیری جی ماں جاگ دی ہوندی تے ادھی رات ویلے جا کے میں دروازے تے ہاتھ ہی رکھنا اندروں میری ماں دی آواز ہوندی ہے جوس با آ گیا ہے نہیں سمجھے بار لوگ حضرت صاحب کہندے حضور کہندے
پیر صاحب کہندے نے علامہ صاحب کہندے نے پر وہ گھر چ جیڑی پینڈو تے ان پڑھ تے سادی جی ماں ہے نا انہوں یوسف کہنا نہیں آندا انہوں یوسفہ کہنا بھی نہیں آندا بس پیار نہ کہندی ہے بے جوسبہ آگے ہیں فرما دے سن ادھی رات ویلے خورے کیڑے پیار نہ جوسبہ کہندی ہے کلیجے ٹھنڈ پا دے دی ہے تینو چیمہ صاحب چٹھا صاحب راجپوت صاحب رانا صاحب چٹ صاحب پٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون پر او جڑا تینو پیار نہ پپو تے مٹھو کہہ کے ماں بلا دی ہے نا وہ ماں ٹر گئی نا پھر رات نو سرانے چ سر دے کے رویا کریں گا کوئی اونج بلاوے جی میں امی بلا دی سی رونج کون بلاوے جی میں ماں بلا دی ہے کائنات اونج دی بولی نہیں مل دی ایک بار ماں ٹر جاوے تھے نہیں تے پوچھے کو میرے نبی کو لوں کالیں دیوالی نے کدے نہیں شادی نماز پڑھائی سرکار صاحب ابلے بے کے روئی جا رہے صحابہ نے عرض کی تھی کملی والے کسے دکھ دی تی سانو دس کملی والے تیریاں ظلفان دے کرلان تو پتر وارا دینے آؤ میرے آقا نے فرمایا صحابہ منو کوئی غم نہیں عرض کی تھی کملی والے رونا کیوں ہے میرے آقا نے فرمایا صحابہ اج منو ماں دی یاد پہ ہوندی ہے فرمایا اج دل کر دے کدے میری ماں بھی ہوئے فرمایا میری ماں حجرے چے بیٹھی ہوئے میری اماں دی آواز آوے تے میرے پتر محمد میری گل سن جاؤ فرمایا میں محمد جی کر جائے اج میری ماں بلاوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آج ماں دی بولی دی قدر آج ماں بلاوے پتر بول دئی وہ بھی تے ماما ہیں نا جڑیاں میرے کو لا کے کہندیاں آسی صاحب تویز لکھ دیو میرا پتر میں نو بلاندہ نہیں ماما جڑیاں بولنا سکھا دیاں پتر ماں نو نہیں بلاندے اس ماں دے کلیجے تے کی بیت دی ہوئے گی اینا دی بولی دی قدر کرو پھر اٹھور جامانا تے اینا ورگا کوئی بلاندہ ہی نہیں یہ ہو جا ماں بلاندی ہے گرامی قدر حضرات جنت ماں دے قدمہ تھلے پر مل دی سیس نمایاں پھر بھی حق ادا نہیں ہوندہ لکھاں حج کرایاں لہذا 100 ہاتھ رسا تے گنڈ سرے تے اگر کوئی دنیا تے آخرت مقام لینا ہے سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چمیا کرو ہو سکتا ہے جڑے نوجوان بیٹھے جنہ دے ذہن چ خیال آوے کہ آسی صاحب ماں تے ٹر گئی ابو تے ٹر گئے تھے میں کی کراں ان واسطے میرے نبی نے تحفہ دیتا جنہ دے ماں پہ ٹر جاواں نبی کریم نے فرمایا جڑا جمعے والے دن توجہ ہے بھائی جنہ دے ٹور جانو نہ واسطے میرے نبی کی پیغام تے تحفہ دے گے میرے آقا نے ارشاد فرمایا جمعے والے دن جڑا ماں تے باپ دی قبر تے جاوے اور علماء فرماتے ہیں جڑا جمعے دی نماز تو کوشش کرے کہ پہلے جاوے انہوں زیادہ اجر ہے جمعے تو بعد بھی جاوے تو ٹھیک ہے حضور نے فرمایا جڑا جمعے والے دن ماں یا باپ یا دونہ دی قبر تے جا کے انہاں دی بخشش دی دعا کرے تے او جڑی ایک نگاہ پری ماں یا باپ دی قبر نو ویکھ لینا نا فرمایا اس ایک نگاہ دے صدقے رب تیرے پورے ہفتے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دیندا ہے صغیرہ گناہ دی معافی یعنی ماں پہ دنیا تے ہون تے اولاد علی پھر بھی رحمت ماں پہ قبر چے ٹر جان تے پھر بھی رحمت جوندیاں دی زیارت کریں تے حج دا ثواب تے قبر دی زیارت کریں تے گناہ دی معافی اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے اذان ہو گئی تو بھائی آبے صاحب دی والدہ دے اللہ درجات دی بلندی فرمائے جنہ دے زندہ نے اللہ انہوں سے تو تندرستی عطا فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین اذان تو بعد ختم شریف پڑھ کے دعا کرنے